طویلا یا رب صلی اللہ محمد وآل محمد اجل ولی کلف ارجال محمد کریم اللہ صفِ عزا بچھائی قبول فرما میرے والک اللہ تمام احباب دا ٹرایا قبول و منظور فرما میرے مالک اللہ جتنے صاحبان حاضر بیٹھن صغیرہ و کبیرہ گناہ معاف فرما میرے مالک اللہ ساڑھے والدین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما مرحومین دے درجات بلند فرما میرے مالک اللہ بیمار مومنین نو شفا نصیب فرما بے روزگار مومنین نو عزت علی روزگار عطا فرما میرے مالک اللہ محمد و آل محمد دی عزت دا واسطہ اس مشکل دور اگر کسے مومن عزادار دی بیٹی بے اولاد ہے اولاد نرینہ عطا فرما میرے مالک اللہ محمد و آل محمد دی عزت دا واسطہ بانی مجلس میرے بھائیاں دے عزت بخت رزقی اضافہ فرما پریشانیاں دور فرما مشکلہ آسان فرما میرے مالک اللہ محمد و آل محمد دی عزت دا واسطہ لکھاں کروڑاں دی ہکو دعا باہرویں آقا ولی العصر علیہ السلام دے ظہور استعجیل فرما ہر بندے آمین دی زحمت نہیں کیتی بہت بڑا دہاڑے یکم سفر دا ہر ممبر تے اس بات نو واجب سمجھ کے کرداں باہرویں آقا پردہ غیبت رد رو کے فرمیندن اے مومن اپنی عزت واسطے بخت واسطے اولاد واسطے بے شک دعا منگی کر مگر زیادہ تو زیادہ دعا میرے ظہور واسطے منگی کر کیونکہ میں رت رو رو تھک دی کریم اللہ وقیت اللہ دے ظہور استعجیل فرما اللہم صلی اللہ محمد وآل محمد صلوات پڑھو والے محمد عزت بلند بار کوشش کرو ایک اور صلوات مجلس دی روحانیت دی خاطر سارے صاحبان پڑھو باہرویں آقا دی آمد و سلامتی دی خاطر خندہ پیشانی نال مل کے بلند صلوات یکم سفر ہے آج دا دن تاریخ دا درداں دا بڑا اہم دن نے فضائل پڑھنا چاہتا ہوں مگر ممبر تے آیا طبیعت نہیں آخری جو فضیلت جملہ کھاں اجو دہاڑے جدوں گل اکبر دے قتل تو بھی ود گئی بسم اللہ کریں 29 محرم 3 محرم یکم سفر اترے دہاڑے شام دے باروں کھڑیاں لئیاں علی دیا دھیاں گرمی بے شک کافی ہے میں بسم اللہ کرا گرمی بے شک کافی ہے بانیان پوری کوشش کیتی ہے جو عزادار دے سکون واسطے عزادار نو تکلیف نہ ہوئے پکھیان دا انتظام ہوا دا انتظام کلینہ دا انتظام ہر کوشش بانیان کیتی ہے تیرے سکون واسطے مگر قرآن لیا میں ہاتھ رکھ دینا جڑا آج دہاڑا ہے مسلمانہ ہر کوشش کیتی ہے علی دیاں دھیاں نو ستان واسطے بے شک میں بسم اللہ کرا بڑا اوکھا دہاڑے آج دا دن ہی ایسا دن نے
جڑا بندہ حاضر ہے موسم تو بے نیاز ہے، گل اس بندے نال ہے۔ اتنی گرمی یقیناً رونا بڑا اوکھا ہے، جتنی دیر بندہ سکون اچ نہ ہوئے اتنی دیر کسے پاسے روح ٹورنی، کسے پاسے توجہ کرنی بڑی اوکھی ہے۔ مگر جڑا اج دہاڑا ہے، اج دے دن نو سمجھتے تیری ہائے نکلے، اج جو دہاڑا ہے جس نو سجاد 35 سال خون رویا، 35 سال۔ جڑا بندہ ہائے شامل نہیں ہو رہا، میں تیرے تے سوال کر رہا، میں دستا صحیح کیڑی شے ہے جس نو سجاد خون روایا، کیڑی چیز ہے جس نو جناب سجاد خون روئے؟ ایکو نا چاہندے ہن، ایکو نا تے ایک دن نہیں، 2 دن نہیں، 35 سال، 35 سال عرصہ بندہ ہے تے 35 سال ہکو وین سن کے تسی ذاکر تو ہک وین سنیا، ایک تے ہنج نہیں آئی تے دوسرا سن لیا، دوسرے تے ہنج نہیں آئی تیسرا سن لیا، ایک ذاکر دے وارے ہائے نہیں کر سکے دوسرے ذاکر دے وارے ہائے کر لئی۔ قرآن لیا میں ہاتھ رکھ دینا، سجاد ہکو وین کیتا ہے 35 سال تے اس سے ہکے وین روئے وین کر کے آدھنا ہائے شام میرا جگر کھا گئی۔ بلاؤ نے بلاؤ دے آج علی دی دھی دی پہلی پیشی ہے شام ہے، پہلی پیشی۔ بسم اللہ کرا انشاءاللہ کسے دے موت آج نہ ہو۔ جوان بیٹھے ہو کسرت نال تے اس جملے تے تسی ہائے نہ کرو تے کون کرے؟ سجاد جیسا غیور، سجاد جیسا مظلوم، سجاد جیسا غربت دا مقایا کون ہو سکتا ہے؟ کیڑا جوان ہے جیڑا 24 سال دی عمر ہے اپنے پیو دے قاتل نو ویکھ سکتا ہے؟ کیڑا ہے جیڑا سجاد دی غربت تے ہائے کرے؟ میں نلم عباس دی قسم ہے 1441 میل دا سفر سجاد پیو دے قاتل نال کیتا ہے۔ کوئی جوان اس مجلس وچ نہیں بیٹھا جڑا اپنے پیو دے قاتل نال بولے۔ اللہ جانے سجاد دی کیڑی مجبوری ہے، ہر چوک تے پیو دے قاتل دے پاس ویکھ کے آدھا بھرکا دے میری ماما نو ٹرن دا ول نہیں آ۔ بلا انشاءاللہ کسے دا محتاج نہ ہو، انشاءاللہ کسے دا محتاج نہ ہو۔ میں راضی ہاں، میں ایک ہائت راضی ہاں، اتنی گرمی ہے تو بہ گئی ہیں، اس چیز دا ہی بڑا عجر ہے جڑا حسین دی پوڑی تے حسین دے چیلم تے اتنی گرمی ہے تو بہ گئے ہیں، اپنی طبیعت دی پرواہ نہیں کر رہا، مزاج دی پرواہ نہیں کر رہا تو پوڑی تے بہ گئے ہیں۔ یقیناً حسین دی پاک اماں ویکھ رہی ہے تو یقیناً اس دا بڑا عجر تے نتا کرسی۔ مقدمین ذاکر پڑھ دے ہوندے ہیں جدوں قبرچ پہلی رات ہو سی، حسین نو پوشاک پا کے آسی جڑی آخری ویلے بھین تو منگ کے لئیے، وہاں دے رومن دا پتہ تین قبرچ لگ سی۔ جدہ ملائک سوال کرے سن تے حسین وین کر کے کہے سن کچھ نہ آکھو میری بھین دی چادر نو روندہ رہ گیا۔ نرم لہجہ استعمال کرو میریاں بھیڑاں دے بھرکیاں نو روندہ رہ گیا۔ بڑی اوکھی ہے شام، بڑی اوکھی ہے شام، اللہ جانے امنہ دیاں پلی ہوئیاں شام نبھائی کی میں۔ پھر کربلا ٹرنا کوئی سوکھا کم نہیں علی دیاں دھیاں دا، بڑیاں اوکھیاں ٹریاں کربلا دے میدان تو آپ اندازہ کر کوئی ایسا گھر نہیں جس نو موت نہ روایا ہوئے۔ ہر بندے دا مشاہدہ ہو سی، تو زندگی اچھ ویکھیا ہو سی جدوں بھرا دا جنازہ اٹھ دے تے بھین جیڈی بھی پردہ دار ہوئے کم از کم دروازے تک بھرا دے جنازے نال آندی ہے، کم از کم بھرا دے جنازے نال دروازے تک آندی ہے۔ تے آؤ میں تینوں نہ دی غربت سناواں، 9 بھراواں دے جنازے پہرے تے علی دیاں دھیاں شام ٹر گئی، جنازے دھوپتے پہرے شام ٹر گئیاں۔ کوئی کیا دکھ آندہ اندازہ کر سکدے؟ کربلا دے میدان علی دیاں دھیاں دی غربت دا کوئی کیا اندازہ کر سکدے؟ 9 بھرا نہ لے لینا سوکھا، پڑھ لینا سوکھا، سن لینا سوکھا،
ਨਿਭਾਣਾ ਵੱਡਾ ਔਖਾ। 9 ਭਰਾਵਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਧੁੱਪ ਤੇ ਪਈਆਂ। ਜਦੋਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਹੱਥਾਂ 'ਚ ਰੱਸੀਆਂ ਆਈਆਂ, ਜ਼ੇਵਰ ਆਏ ਤੇ ਸਾਹਮਣੇ 9 ਭਰਾਵਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਪਈਆਂ ਆਣ। ਮੈਂ 9 ਭਰਾਵਾਂ ਦਾ ਨਾਂ ਚਾਹੇ کہ نہ بندیاں دی ہائے نہ نہیں نکلی۔ اللہ نہ کرے کسے بھین دا اگر ہک مر جائے تے کم از کم وہ 40 دے روندی ہے، 40 دہاڑے روندی ہے۔ تے مردان دی پھوڑی جتے بھی ہوئے جدو بھین وین کر دیئے تے پتہ لگ جاندہ ہے جیڑی ہون وین کر رہی ہے اے بھین ہے، تیری مرضی دی گل ہے۔ میں غربت اس دی پیا پڑھدان جیڑی 9 مراؤ کے بلا دے قاتلان تو پوچھ دی ہے تو آنکھیں تا ہک وین کر لواں بھلا انہیں جس دا خیال مجلس والے پاسے گل اس بندے نال ہے تو آکھے تا ہک وین کر لواں۔ پھر تاریخ گواہ ہے جو ہک وین دی اجازت ملی، ہک وین دی اجازت آپ اندازہ کر۔ مصائب کفیت دا نام ہے، تھوڑا موسم دے اثرات تو ہٹ کے ذہنی کفیت بڑا سوچ، ذہن خیال کر۔ علی دی دھی رسیاں پا کے کیمیں ٹوری ہو سی، ہاتھ انج بدھے ہوئے، چادر کوئی نہیں، چو گردوں لاشاں، کسے پاسے اکبر دی لاش، کسے پاسے غازی دی لاش، کسے پاسے پتران دی لاشاں، کسے پاسے بھراوان دی لاشاں۔ انج لاشاں دے آدھی چو گزر دی میری سین، ایک پتران دے ڈھیر دے کو لائیے تے پتران دے ڈھیر دے اگے پیچھے ویکھے تے بھرا دی لاش نظر نہیں آئی میری سین نو۔ سین فضا دے پاسے ویکھ کے پیا دی ہے اماں کل دیگر لے تینی یاد نہیں اتھے 9 لکھ پیا مریندا تیری ہائے نے نکلی علی دی دھی دا بولنا۔ تاریخ لکھ دن ایڈا درد لہجے جو کربلا دی نگری ہلی پتھران دا ڈھیر ہلیا تے تلو لاش برآمد ہوئی جیندے نال سار کوئی نائی۔ لاش برآمد ہوئی جس تے گھوڑیاں دے ٹاپاں دے نشان آئے، انج مٹی تے بہ گئی ہے تے کٹیاں ہوئی رگان تے بوسا دے کے پیا دی حسین بھین ملن آئی ہے۔ مقدمین سترہ پڑھ دیو اندن تے بڑا اثر ہے نا سترہ ایچ، ہر عزدار دی عبادت ہو جاندی نا سترہ تے جدو بھین آکھیا حسین بھین ملن آئی ہے، کٹیاں ہوئی رگان چواز آئی بھین میں نرازاں۔ حسین تیری غربت ایچ تیری محبت ایچ میں بھرکا لٹائے، حسین تو اجا ناراض ہیں۔ فرمایا کل دیگر دا میں کٹھاں، اماں دی جائی 8 بار بندن، دوروں دوروں سجن میں ملن آئے۔ بابا نجف چوایا، اماں بقیہ چوائی، نانا مدینے چوایا، دوروں دوروں سجن آئے۔ تیرا تے فاصلہ ہی کوئی نہیں، 70 قدم دا فاصلہ ہی جدو میں گسدا رہا تے 8 بار گزر گئے تے آمنے چ دیر کیوں لائیے؟ کٹیاں ہوئی رگاں تے منہ رکھ کے پیا دی تیری غربت دی قسم ہے، تیرے لہن دی دے رہی تیرے اکبر دے قاتل میں ویڑ گئے۔ حسین میں ساری رات تیرے یتیم اکٹھے کر دی رہ گئی، حسین تیرے اکبر دے قاتلہ میرا بھرکا لٹ لے آئے، تیرے اکبر دے قاتلہ تیریاں دھیاں دے داج لٹ لے۔ حسین خیمے ساڑ دیتے، بھرا دی لاش تے بیٹھی ہے، بھرا دی کٹیاں ہوئی رگاں تے بوسا دے کے پیا دی حسین حسین میں زینب ہاں۔ حسین ویکھنا بھرا میرے 9 مارے گئے، حسین وین ہک دی اجازت ملی ہے تو حسین میں تیری لاش تے آئیاں۔ حسین تو غریب اتنا ہے، تیرے نال محبت اتنی ہے، میں کسے دی لاش تے نہیں گئی، عباس دی لاش تے میں نہیں گئی، اکبر دی لاش تے نہیں گئی، قاسم دی لاش تے نہیں گئی، اونو محمد دی لاش تے نہیں گئی، تیری لاش تے آئیاں تے تین وین کرن آئیاں۔ حسین ہک وین دی اجازت ملی ہے تو حسین ویکھتا صحیح سامنے تیرے اکبر دے قاتل کھلوتے ہیں۔ ذاکر دا کم میں پڑھ دینا، میری عادت ہی نہیں ہے جو بار بار عزادارانوں تنگ کراں، اپنے درد مطابق جتنا رشتہ اتنی ہائے، جتنا رشتہ اتنی، جی میں پتر پیو دے جنازے تے ہائے کر سکتا ہے انج کوئی نہیں کر سکتا، جی میں بھرا دے جنازے تے ہائے کر سکتا ہے انج کوئی نہیں کر سکتا۔ وجہ جتنا رشتہ اتنی ہائے، جتنا درد اتنی ہائے۔ اگر تو حاضر بیٹھا ہے تو میں لفظ پہ آدھاں تیری بے وس ہائے نکل ویسی،
جدو میری حسین فرمایا نا حسین وین ہک دی اجازت تے حسین وین میں تین کرنا ہے حسین میں دسنا میں تیرے قاتلان تین کے آ کے رواں شالا شیعہ نہ ہوئے جندی ہائے نہ نکلے جدو آکھیا دس تیرے قاتلان میں تین کے آ کے رواں کٹیاں ہوئی رگاں چو آواز آئی بھین تمہیں رئیس مدینہ آ کے رو تمہیں نواب کربلا آ کے رو تیری مرضی دی گالے تاریخہ لکھ دن نواب کربلا دا نام آئے تڑپ کی اٹھی علی دی دی بھیرا دی لاش والے پاس ویک کے پیا دی حسین اٹھ ویک تے دس نواباں دیاں بھیڑا ہنجاں دیاں بھلا انہیں ہائے کر لے انشاءاللہ کسے دا محتاج نہ ہوئے میں پہلے آکھیا اتنی گرمی ہے تیرا بہ جانا عظیم عبادت اٹھ ویک تے دس نواباں دیاں بھیڑا ہنجاں دیاں حسین میں شام جا رہی ہوں حسین تیرے قاتلہ نال جا رہی ہوں اور سوکھی نہیں اٹھی بھیرا دی لاش تو میری حسین سوکھی نہیں اٹھی بڑی اوکھی اٹھائی لے ہر کسے دی اپنی تحقیق کوئی پڑھ دے جو تازیانے سجاد دی کانڈ تے لگے تے بیبیاں اٹھیاں کوئی پڑھ دے جو نہ پتھر مارے تے بھیرا دی لاش تو اٹھیا آ میں تین مقصد شام دساں شام جان دا مقصد کیڑائی نہ پتھراں تے اٹھی نہ تازیانیاں تے اٹھی کرو سوال بھیرا دی لاش کڑاں چھوڑی اس جڑا عمر ابن سعد کمینے ویکھے نہ بھیرا دی لاش تو نہیں اٹھ دی اے بے غیرت گھوڑے تے چڑھے او وینے جس واسطے علی دی دی شام گئی ہے کیڑا زادار ہے جڑا اس جملے تے ہائے نہ کرے عمر ابن سعد کمینہ گھوڑے تے چڑھیا تے 9 لاکھ اچ گھوڑا دوڑا کے پیادا ہے کون ہوئے جڑا باغی دی بھین نوا اٹھاوے تیری ہائے نے نکلی علی دی دی تڑپ گئی بھیرا دی لاش آلے پاس ویک کے پیادی حسین اس سے لفظ کان میں شام پہ ویندی ہوں حسین میری جتی شام نہ جاوے آپ فیصلہ کر جس دا اکبر ٹر گیا اس جی کے کرنا جندہ عباس ٹر گیا اس جی کے کرنا بھیرا دی لاش آلے پاس ویک کے پیادی اس سے لفظ کان میں شام پہ ویندی ہوں میں تیرے نال وعدہ پہ کر دیا حسین اگر شام میں چو جیندی والائی باغی نہیں نمازی بنا کے ورسا تھوڑی بیس کم کرو اس دی بیس کم کر دیو انشاءاللہ کس عید محتاج میں بسم اللہ کرا میں ہزار دفعہ کھا انشاءاللہ کس عید محتاج نہ ہو بی بی فرمایا اس لفظ واسطے جڑا اعلان ہوئے حسین تو لتھائیں تے 9 لاکھ اعلان کر کے آدھا ایسا باغی مارے ہے میں اس سے لفظ واسطے شام جا رہی ہوں تے تیرے نال وعدہ پہ کر دیا اگر شام میں جو جیندی والائی باغی نہیں نمازی بنا کے بلسا بی بی ادھی ہر چوک ایڈس ایسا میرا نماز پڑھ دا مارے آنے لوگو میرا ہک نہیں میرا 9 مارے نہیں میرے 72 مارے میرے 10 مارے انج بھیرا دی لاش تو میری سین اٹھی 71 اور سنو تے وین کر دیا انج بھیرا دی لاش تو اٹھی تے سامنے نگاہ پئی سجاد دے گل اچ توک ہتھاں چ کڑیاں پیراں چ بیڑیاں تے چہرے تے موت دی زردی تے اکھاں چ رت انج بھیراواں دیاں لاشاں چ پتر دے چہرے تے موت دی زردی ویکھی تے وین کر کے فرمایا سجاد اجاں بازار اگن سجاد اجاں دربار اگن سجاد تے امتحان دی ابتدا ہے جو کربلا بھیراواں دی لاشاں تو پہ ٹر دیاں میں 9 لاکھ دے مجمع چ ٹرنا ہے تے سجاد تیرے چہرے تے موت دی زردی آ گئی ہے تے سجاد تیری رت ود گئی ہے جڑا بندہ حاضر ہے گل اس بندے نالے جناب سجاد دی ڈھار نکلی تے رو کے فرمایا اماں روواں نہ تے کے کراں تیرے بھیرا دا قاتل آدھا ہے جو علی دیاں دھیاں کھڑے اٹھاں تے سوار ہوڑا ہے جس نو سمجھ آئیے ہائی اس دن نکلی ہے مرد ہوئے تندرست ہوئے طاقت رکھدا ہوئے کھڑے اٹھتے سوار نہیں ہو سکدا اے علی دی دھی آئی تے ہاتھ انج بدے ہو جان جدو سجاد آکھیا جو ظالم آدھا ہے کھڑے اٹھاں تے سوار ہونے پتر دے پاس ویک کے پہ دی نہیں سنجاتا تا نانے دی امت نہیں سنجاتا سجاد میں سنجان میں علی دی دھیاں سجاد موجزہ ویک جناب عالیہ پہلا قدم اٹھان دے پاسے بدھایا تے تاریخ لکھ دن خاکی رنگ دا اٹھے جڑا اپنی بولی اچ بل بلائے اس دا بل بلاوڑا باقی اٹھان دیاں گوڑیاں زمین تے آ لگیاں
جدوں اٹھاں دیاں گوڈیاں زمین تے لگیاں تے اٹھ بیٹھے تے شمر تازیانہ چاہو کے اتھے آیا جتے سجاد رت پہ روندے ہیں تے سجاد دی کنڈ تے پہلا تازیانہ مار کے پیادہ سجاد تو امام ہے باقی کوئی نہیں جاندہ تو جاندے اٹھ کیڑی گل کیتی ہے جو باقی اٹھا دیاں گوڈیاں زمین تے لگیاں رات ود گئی رو کے فرمایا نہیں سنجاتا تے نانے دی امتیاں نہیں سنجاتا اے اٹھ باقی اٹھا نو پیادہ ہے ہولے قدم چھاوے آئے علی دیاں دھیاں نو اٹھا تے باہن دا وال نہیں آتا علی دیاں دھیاں تیرے تے راضی ہوویں شالا کس ادا موت آج نہ ہوئے بن پلانے اٹھانتے بن پلانے اٹھانتے علی دیاں دھیاں سوار ہویاں بن پلانے ایو وجائی جو بن پلانے اٹھن تے سادات دا ادھا قافلہ شام دے رات رہ گیا اولاد سیدہ دیاں قبران شام دے رات بن گیا ایو وجائی جو اٹھ بجھیندے ہیں جدوں قافلہ کوفے چو گزریا پھر اسکلان 35 شہراں چوں علی دی دھی دا قافلہ گزریا 35 شہراں چوں گرمی بے شک کافی ہے مگر میں 35 شہراں دا نا چاہے تیری ہائے نہیں نکلی میرا تیرے تے سوال ہے جڑے 35 شہراں اے علی دے شیعہ دے شہراں علی دے دشمناں دے شہراں جس شہر چو علی دی اندھیاں گزر دیاں اگر کو سید بیٹھے تے معاف کر دے ہے جس شہر چو علی دی اندھیاں گزر دیاں صرف پتھر نن مرین دے علی دا نا چاہ چاہ کے مرین دے آدھیاں نو پتھر مارو علی دی اندھیاں آگے پتھر مارو عباس دیاں بھیڑا آگے ڈھیر سارے بازاراں تے اے اعلان ہوئے جو بدلے لے لو علی دی اندھیاں آگیا 35 شہر عبور کر کے علی دی دھی پہنچی شام دے باہروں 3 دن کھڑی رہی بیٹھی نہیں رہی کھڑی رہی ہے 3 دہاڑے میری سینڈ شام دے باہروں کھڑی رہی ہے وجہ کیڑی ہے کیوں کھڑی رہی ہے اگر کوئی میرا اہل سنت بھائی بیٹھے شیعہ دے رون دی ایو وجہ ہے پچھ دے آئین ہون لگیاں آوین آدھیا نہیں اجاں شراب نہیں آئی نہیں اجاں بدماش نہیں آئے اجاں ڈھولا آلے نہیں آئے اجاں رش نہیں ہویا اجاں بازار نہیں سجے تھوڑا آواز بریک کر کے دا مائک کھولو جی ایک ویڈ کریے عبادت ہو گئی یہ مقصد ہے عبادت دا شالا کسے دے محتاج نہ ہو وہ علی دیاں دھیاں توڑا ٹرایا قبول فرماویں تریجا دہاڑا تے بازار دا دروازہ تے جناب سجاد دے چہرے تے موت دی زردی تے پتر دے پاس ویک کے پیا دی سجاد اجاں بازار نہیں آیا رو کے پیادے اماں رکا لکھا ہویا آئے تساں بازار اش پیدل ٹرنا ہے تیرے حوصلے تو میں بھیڑاں دے بھر کے قربان کر دے ماں جدو سجاد آکھے نہ لکھا ہویا ہے تساں بازار اش پیدل ٹرنا ہے پتر دے پاس ویک کے پیادے سجاد رات نہ رو ٹرنا میں روندہ تھویں سیدہ دے اماں کی میں نہ رو ماں میرے نال ماما کہہ دن میرے نال بھیڑا کھائے دن ایڈا جلال عصمت ہا علی دی دھیدہ جو پہلا قدم تاریخ لکھ دن شام دے بازار آیا تے شام دی نگری ہل گئی یزید دی زوجہ نام ہندہ پلنگ تے ستی ہوئی تڑپ کے اٹھیے کنیز دے پاس ویک کے پیا دی ونجنا بازار ویکھا قیدی کی ہو جے رنگ چاہے تیری ہائے نے نکلی کنیز دی ڈھا نکلی ہے وین کر کے پیادی مالکن قیدی تا اگے بھی آندن اگے تو کدی نہیں پوچھیا وین کر کے آدھی کہ ڈساں جدوں دا چن محرم دا چڑھیا ہے روز خواب چڑھے دیا خون دا دریائے تے وچ بھر کے پہ لڑ دے نالے جدوں دا اعلان ہوئے نہ پتھر مارو باغی آ گئے میرا دل کر دے میں سار دے وال کھول کروں وہاں ونج ویکھا کیو جے رنگ چکیدی آئے کنیز ٹر پئی ہندہ دی جدوں کافی دیر دے بعد ولی تے ہندہ دی نگاہ پئی کنیز دی کیڑی حالت چادر لتھی ہوئی تے وال کھلے ہوئے
سارے کھا کے بھجدی آندی ہے تے روندی آندی ہے. یقیناً تسی عزادار بیٹھے ہو, علی دیاں دھیاں دا درد تواڈے دل وچ ہے تے تسی اتنی گرمی چ آ بیٹھے ہو. جڑی ہندا دی کنیز آئی اے نہیں جاندی جڑیاں اجڑ کے آ گئیاں علی دیاں دھیاں, مگر قیدیاں دی حالت, قیدی زخمی ایڈے ویکھے جو چادر لے گئے. تسی جان دے ہو میں علی دیاں دھیاں دا بازار پیا پڑھدا جی میں ہندا دی نگاہ پئی ہے کنیز تے روندی کنیز نو ویکھیاس, بڑے فاخرانہ انداز نال پوچھیاس میری شائیچ تین کہہ روا ہے؟ آدھی بازار اچ قیدی آئے تیری آئے نے نکلے ہندہ وین کر گیا دیئے قیدی اگے بھی آندے آج روندی کیوں ہے وین کر گیا دیئے جڑا جائے اور رات ودا روندا ہے. جڑا بندہ حاضر ہے گل اس بندے نالے ہندہ چار قدم پچھان تے ہٹ گئی وین کر گیا دیئے ناروا آدم تو لائے کے آج تائی نہیں سنیا کوئی رات رونا ہو. ایک ہی ہو جیا قیدی ہے جڑا بازارہ چ رات روندا کنیز وین کر گیا دیئے ناروا ہوند نال بھیڑا قیدن ہوند نال ماوا قیدن جڑا بازار چ بھیڑ ود دی ہے راش اتنا ہے انہوں ٹرن دا راہ نہیں لبدا. راش دی وجہ تو ایک قدم چہندی آئین مٹی تے جان پاؤندیاں جڑا حاضر ہے گل اس بندے نال وین کر گیا دیئے کافلے دی سالار بی بی ہے جڑا ڈھے کے اٹھ دیئے مواسمان دو کریں دیئے وین کر گیا دیئے میرا اللہ میں زینب میرا اللہ راش ود گیا ہے نال بھیڑا گئے علی دیاں دھیاں تیرے تراویوں میں تھوڑا ہی کو دا سہارا دیو میں دو وین پیا کر دو ممبر دی قسم ہے ہندہ جڑائے گل سنی وین کر کے آدھی اور کے ڈتھائی آدھی مال کہڑ کہندی بڑے آئے بڑے کہندی میں ویکھے ایو جے کہندی میں آج تائی نہیں ڈتھے آدھی کہ ڈتھائی آدھی بڑے کوئی شریعت پابند کہندی ہے آدھی کہ دیکھائی آدھی میں ڈتھائی پتھر وس دینو بی بیاں نہیں بھولے دیا جڑا رومن آئے گل اس بندے نال ابال دویا پانی سٹ دینو بی بیاں نہیں بھولے دیا کپڑے آنو اگلا کے سڑ دینو بی بیاں نہیں بھولے دیا آدھی کڑام بھولے دیا آدھی جڑا محمد دی اذان آدھی بوم دیلے دو کریں دی وین کر کے آدھی لانا دین بچ گیا لالا شریعت بچ گئی لالا تیری آدھیاں بازار رول گئے علی دیاں دھیاں تیرے تراویوں میں جی میں تیرا مزاج ہے میں تیاری کر میں گھڑ میں دو بین پیا کر دو شلہ کسے دا محتاج نہ میں ہندہ اگلا سوال کیتا ہے جس بندے دے دل قبر حسین بندہ سر جاوے اگلا سوال کر گیا دیئے دست صحیح بازار جو گئی ہے اتنی دیر کیوں لائی ہے وین کر گیا دیئے مال کہن کے دستان بازار گئی ہاں میں قاری دا قرآن سن دی رہی ہاں قاری دا نام ہے ہندہ وین کر گیا دیئے قاری دا سوڑائی ہے میرے نال مدیلے ونیا میرے پیران دا قرآن سنیا پیران دا نام ہے چار قدم پچھان دے ہٹ گئی ہے وین کر گیا دیئے تیرے پیر پڑھ دے ہو سنے منزل ودھائیا آدھیے کیوے منزل ودھائیا دائے آدھیے تیرے پیر مسلے دے پڑھ دے ہو سنے مسئلہ تے پڑھ دے ہو سین اندہ آجندہ میں سوڑایا دھوڑ کوئلے سارنے دے تے سوار جڑام بازار چ بھیڑ ود دیئے اندے چاو سالان دی دیئے سانگے چاہت پہن دیئے ویڑ کر گیا دیئے بابا قرآن سنا میری ماں جھڑ پہ بابا ماں جھڑ دیئے بدماش ہس دے علی دیاں دھیاں تیرے تراویوں میں کوشش کر رہے ہوں ایک وین اور تیریاں جھولیاں دی نظر کر دے ہوں میں ہزار دفعہ کا ہندہ جڑائے گل سنی وین کر کے پیا دیئے ملنا تلا
मैंने बोल पे पाउंदे तू आदि है जड़ी बीबी आई है उनका नाम ज़ैनब है नाले तू आदि है जड़ा कारी है बगैर धड़ दे कुरान पढ़ दो मैंने बोल पे पाउंदे लगी जा दरबार यजीद नु आप तेरी जोजा भैया दिया मैं कह दी वेखने जड़ा बंदा हाज़र है मिंबर दी कसम है कनील टुर पई है जड़ा दरबार जाइए ज़माने दा बेगैरा तख्त शराब बैठा पींदा उनके सामने आके भैया दिया ज़ालिम आ तेरी जोजा भैया दिया मैं कह दी वेखने जोजा दा नाम है ज़माने दा बेगैरा तख्त तड़प गया आधा जल्दी करो बाजार बंद कराओ मेरी गैरत का मसला है मैं आदि गैरत याद है जड़ी कनीज आए जड़ी मोहम्मद दी आए बाजार च बह के टुरदी आए वेड़ करके आदि रानियो नबी दी वेड़ करके आदि हया करो मैं गाजी दी भेड़ा अली दिया दिया तेरे तराजियों में इंशाल्लाह किसी दा मोहताज न होवे मिंबर दी कसम है यजीद दे हुक्म ते बाजार बंद हो गए कनाता लग गईया हिंदा टुर पई कनीजा कुर्सी चाहिए अगर तू ना जान दो मैं तेन दसी वंजा जड़ा अली दी धी वसदी आई हिंदा वो आई जड़ी घारे झाड़ू देंदी आई आज मलका शाम आई अली दी धी कैदन आई मिंबर दी कसम है कनीजा दे दारे हिंदा टुर पई है जिवें गली दा मोड़ वली है सामने निगाह पई है सजाद रात बैठा रोंदा जड़ा सजाद दा जनीर जन मातमी है कनी सजाद सामने आई है दुए हाथ मथे तरा के भैया दिए कह दी मेरा सलाम होवे रात बद गई है वैन कर गया रहिंदा मेरे सलाम होए आदि ना तू वाकिफ है तो कोई मैंने जानदा है वैन कर गया रहिंदा हुण दा नहीं जानदा ओ वेले दा जानदा जड़ा मदीने बर्दन धोंदी आवे मदीने दा नाम है हिंदा दा मथा दीवार ते लगा है वैन कर गया दी मैं ता हिंदा शाला तू सजाद लो शाला तेरे नाल अली दिया दिया शाला तेरे नाल बाकर न होवे अली दिया दिया तेरे तेरा दिया शाला किसी दा मोहताज न होवे मिंबर दी कसम है इस सवाल दे बाद हिंदा अगला सवाल की तो सारिया सतरा छोड़ दितियां आखिरी बैन पिया कर दो वेख के पिया दी कैदी कल्ला है सैयदादा नहीं हिंदा मेरे नाल मावा कैद हिंदा मेरे नाल भेड़ा कैद आदि के गई तेरिया मावा वैन कर गया जिंदान च बैठिया है मिंबर दी कसम है कनीजा कुर्सी चाहिए मिट्टी ते अली दी धी बैठी आई कनीजा कुर्सी रखी है हिंदा कुर्सी ते आ बैठी है सज्जा हाथ बधा के भैया दिए कैदन बोल तेरा केड़ा वतन है बीबिया दिया नरुआ जड़ा वसदी है वतन मदीना है आदि महल्ला केड़े बीबिया दिए बनु हाशिम आदि केड़ी सिमत मकान है बीबिया दिए जड़ा रोजे दी छां ढलदी है अगला सवाल कर गया दी अल्लाह दे नाथ दसा उथे मेरे पीर गए जिंदा ना हुसैन हुसैन नु जान दी है या कोई ना वैन कर गया दी है जिवें मैं जान दी है जो कोई नहीं जानदा मिंबर दी कसम है इस सवाल दे बाद हिंदा तड़प के उठी है वैन कर गया दी इजाजत दे मैं बीमार नु उठाया बीबिया दी क्यों उठेंदी आदि मैं अली दी धी दा नाम पूछना है मिंबर दी कसम है आलिया फरमाया मेरे कान नाल मौला हिंदा करीब आई है वैन कर गया दी अल्लाह दा दसा बीबी ज़ैनब नु जान दी वैन करके आदि सुनाड़वा फिरावा मोई मया आदि बीबी जे तू ज़ैनब है ते गाली कन गया वैन करके आदि मेरे मुक गए माड़ फिरावा दे
تے جڑا شام غریبا آ گئی ہے میری چادر لہ گئی